بندہ فاتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للكافرين۔ اللہ دا قرآن پیش کرنا پیا، فاتقوا النار التي وقودها الناس والحجارة اعدت للكافرين۔ فرمایا پھر کی ہوندا انہوں اگ نہ فرما لوگ اس اگ وچ سٹے جاندے نے تے الحمدللہ ساڈا تے اس پاسے نال تعلق ہی کوئی نہیں۔ یہ علامتاں نے جہنمی دیاں تو عرض کرنا پہ مسلمانوں۔ فرمایا مگر میں کہ یاد تو نبی پاک نے ویکھیا تے کیا اے لڑن والا جہنمی ہے، میں تو ویندے تے اسی اونوں شہید کہہ دیندے۔ معلوم ہویا ہر لڑن والا شہید نہیں، ہر مرن والا شہید نہیں۔ شہید ہوے جڑا حق تے ہوے، شہید ہوندا جڑا شہید ہوے جڑا حق تے ہوے، سچائی واسطے، مسلک واسطے، آل رسول، صحابہ رسول، ازواج رسول، اولاد رسول، ناموس رسالت دے واسطے اللہ دے نام تے اپنی جان قربان کرے۔ جدا عقیدہ ہوے جان دی ہوئی اسی کی تھی، جان دی ہوئی مل کے ذرا کہہ لو، جان دی ہوئی اسی، جان دی ہوئی اسی کی تھی۔ حق تو یہ ہے کہ حق ادا نہ ہوا، حق تو یہ ہے کہ حق ادا، مل کے ذرا گونج پہ جائے، حق تو یہ ہے کہ حق ادا، وہ جان اپنی جان قربان کر دین اللہ دے نام تے، رسول دے نام تے، حق دے واسطے، اسلام واسطے، مذہب واسطے جان قربان کرے تے وہ حق دے اتے دے جان، وہ شہید دوجا شہید ہو سکدا؟ خون لا کے شہیداں چ نہ کوئی پیا لکھوائے شہید ہو سکدا؟ وہ شہید ہو سکدا؟ وہ جبری بھرتی شروع ہو گئی نا تے کوئی جہاز پھس گیا، جہاز سمجھ نا آپ نہیں لان والے، وہ جہاز پھس گیا، وہ ملٹری والے سن کے چلو ایک دفعہ چل، اس آخیا سرکار مینو کتنے کر دیں، میں اگے موئے ہوں، انہیں آخیا چلو مار گولی ٹھنڈی کر گا ہو جا کے کلے، جان چھٹے قوم دا بیڑا گھر کر چھڑیا جے۔ یہ جڑے جہاز بناؤ والے نے اصل چوراں نو نہیں، چوراں دی ماں نو مارنا، جڑے منشیات فروش نے نا حق دے کہ حکومت انہاں نو ہاتھ پائے تے چوکا چ کھلار کے گولیاں مارے انہاں نے، تاکہ قوم دے وچوں لعنتی منشیات ہی ختم ہو جائے۔ مگر جڑے بہتے منشیات فروش ہوندے نے وہ تھانیاں دے وچ ٹاؤٹ ہوندے نے، انہاں نو کون پوچھے؟ انہاں نو کون پوچھے؟ ایمان ایتھے بھی تسی جے تحقیق کرو گے ویکھو گے بھئی حافظ آباد وچ منشیات دا آغاز تے تانوں ایہو چیزاں نظر آؤں گی۔ غور کرنا پہ سامعین حضرات، توجہ فرما حضرات۔ انہیں آخیا چلو، انہیں آخیا سرکار لے آؤ، پھر وہ ٹر پیا، وردی پائی نہ تے جا کے کسی درخت تھلے وہ 5-10 لاشاں پہ سن، وہ 5-4 ادھر 2-3 ادھر سٹ لی، 2-3 ادھر سٹ لی، تو وچکار لما پی رہا تے منہ چ تیر پھڑ چڑیا۔ وہ کوئی کیپٹن، کوئی لیفٹیننٹ، کوئی میجر، کوئی کرنل کو گزریا، اس ویکھیا کوئی جوان زخمی، اس آخیا، اس کہا جوان کی گل ہے؟ وہ بٹر ویکھی جائے، اکھاں چ مکھی جائے تے منہ چ تیر پھڑیا، وہ ویکھی جائے۔ اس آخیا وہ تو مارو کی ہوئے، کوئی چوٹ آئی ہے؟ وہ چپ۔ اس آخیا کوئی سٹ سٹ لگی، کوئی چوٹ آئی ہوے گی؟ اس لایا جلایا، سر ویکھیا ٹھیک، اس ٹھنڈا دیتا، اس آخیا دفاع ہو، اٹھ کے کھلو گیا۔ وہ آخیا کی یہاں؟ وہ پھر چپ۔ انہیں لتاں بہیں ٹوئیاں، اس آخیا بندہ ٹھیک ہے، بولتا چلتا نہیں۔ اس آخیا بکواس کر، اس آخیا سرکار شہیداں نو تنگ نہیں کری دا، اس آخیا سرکار شہیداں نو تنگ نہیں کری دا۔ ہوں شہید ہی ہو جائے جڑے لہو لا کے شہیداں چ نہ رہے، شہید وہ جنہوں امام الانبیاء شہید آکھے، اپنے انہاں شہیداں نو شہید آکھی جاندا تے جنہوں میرا نبی شہید آندا وہ دی شہادت نو مندا ہی نہیں۔ میرے نبی نے فرمایا اے میرا ابو بکر، میرا عمر شہید ہے، میرا عثمان شہید ہے، میرا علی شہید ہے، میرا حسین شہید ہے، میرا حسین شہید ہے۔ انہوں شہید نبی پاک نے آخیا ہے۔ آؤ مسلمانوں میں عرض کرنا پیا، فرمایا ہے میرا نواسا شہید ہوئے گا، بولو میرا نواسا، بولو بولو میرا نواسا۔
ہوں جڑا امام تے شہید ہوتا ہے جڑا حق تے ہوے میں دونوں حدیث عرض کر دینا توجہ فرمانا امام الانبیاء جاندے نہیں پے جسلے احد پہاڑ والے جاندے نہیں پے احد پہاڑ تے جاندے نہیں پے میرے نبی دے نال صدیق اکبر عمر فاروق عثمان غنی نے جسلے جاندے نہیں پے وہ تیجی ایک دوجی روایت وچ مولا مرتضیٰ دا وی نام ہے مینوں کوئی اعتراض نہیں اور جسلے جاندے نہیں پے میرے نبی نے احد پہاڑ تے قدم رکھیا کتے قدم رکھیا میرے نبی نے احد پہاڑ پہ نعرہ تکبیر آواز نہیں جانا محسن جیڑا بھی ہے وہ منڈے نو آ کے سپیکر اندر آ جاتا منڈا دے نالے ساتھی نے حضور دے صحابہ موجود نے اور چلدے ہیں جدے احد پہاڑ تے پہنچے نے احد پہاڑ تے پہنچے نے تے کی احد ہلیا نبی نے قدم رکھیا تے احد بولو بولو نبی نے قدم رکھیا تے احد میں کہا میں ترجمہ نہیں مانتا آخر شاہ جی کیوں آخر عربی عبارت دا ترجمہ یہ کہ احد تے نبی نے قدم رکھیا تے احد ہلیا جس لیے نہیں گل ہوئی تو اس میں کہ میں نہیں یہ ترجمہ مانتا کہ کیوں آخر ہلیا نہیں حرکت کی تھی احد نے میں کہ میں بھی نہیں مانتا آخر احد کمبیا میں کہ میں بھی نہیں مانتا اس آخیا احد نو سلسلہ آ گیا میں کہ میں بھی نہیں مانتا اس آخیا کوئی مانتا بھی ہے کہ نہیں تو میں کہا میں تینوں یہ تو نہیں آخیا میں آخر ترجمہ عربی عبارت ہے بنتا میں کہ میں تینوں یہ تو نہیں آخیا ترجمہ یہ نہیں بنتا میں تو آخیا میں منتا نہیں آخر جی تو نہیں منتا تو کہڑا مننا میں کہا میں اس ترجمے کا قائل نہیں کیونکہ میرے مذہب کی بنیاد عشق تے جیڑا ترجمہ ادب تو خالی ہوئے عشق تو خالی ہوئے میں وہ ترجمہ کدی نہیں منیا آخر پھر تو کی ترجمہ کریں گا میں کہا میں کہاں گا میرے نبی نے احد تے قدم رکھیا احد وجد وچ آ گیا ہاں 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 میرے نبی نے میرے نبی نے احد تے قدم رکھیا تے احد بولو بولو احد میں کہوں گا میرے نبی نے قدم رکھیا احد وجد وچ آ گیا اور یہی ترجمہ صحیح ہے چونکہ حضور علیہ الصلوۃ والسلام فرماتے نے میں احد نال پیار کرنا وا احد میرے نال پیار کردا ہے تے جدے نال پیار ہوے او محبوب چل کے آ جائے تے پھر وجد ہی ہوندا ہے پھر احد وجد وچ ہی آؤں گیا احد وجد وچ آ گیا اس واسطے کہ محبوب آ گیا ہے کیونکہ کیوں نہ وجد وچ آوندا محبوب او محبوب ہے جدے زیارت واسطے فرشتے ترسدے نہیں پے لاواں لگیاں پیاں نے 72,000 فرشتہ روز آوندا ہے جدے واسطے صوفی ساری عمر گزار دیندے نے نبی دے وضحا دے چہرے دی ایک جھلک ویکھن واسطے حضور دی زیارت ہو جائے جڑا اینا ہوے جدوں نبی چل کے آ جائے تے پھر وجد ہی کیا آ جا سکدا ہے احد وجد وچ آ گیا بولو احد احد وجد وچ آ گیا میرے نبی نے فرمایا احد خبردار تیرے تے ایک نبی ایک صدیق تے 2 شہید موجود نے ایک نبی ایک صدیق 2 بولو بولو 2 شہید موجود نے شہید کون نبی امام الانبیاء صدیق جناب ابو بکر شہید کون جناب عمر فاروق جناب عثمان غنی شہید میں تو کسے نو شہید آکھیے ہو سکدا نہ ہوے پر جنوں امام الانبیاء آیا کہ او دی شہادت شک ہو سکدا او دی شہادت شک ہو سکدا میرے نبی نے فرمایا میرا عمر شہید میرا عثمان شہید اسے زبان وچوں نکلیا میرا علی شہید اسے زبان وچوں نکلیا میرا حسین شہید تے جڑا شہید دے خلاف ہوئے گا جڑا شہید نو برا شہید ہوندا ہے جڑا حق تے ہوئے جڑا حق تے نہ ہوئے وہ شہید نہیں ہوندا میرے نبی نے فرمایا اے شہید نے ہن جڑا انہاں نو حق تے نہ منے گا ایمان والا رہ سکدا بولو بولو ایمان والا رہ سکدا اس واسطے میں آنا پیا توجہ فرمانا مسلمانہ کہ ایمان والا ہوئے جڑا انہاں نو حق تے منے گا کیونکہ وہ میرے نبی دے فرمان دا انکار او یزید نو جنتی کہن والےو یزیدی جانورو او امام نو باغی کہن والےو ملعون صفت انسانو توجہ نال سنو ذرا میرے نبی نے فرمایا میرا حسین شہید ہوئے گا ہاں ہاں پر سنیو مسلمانوں یاد رکھو وہ بھی منکر وہ بھی منکر ایک مسل کے حق ہے جڑا نبی دے فرمان نو مندا ہے وہ تیناں نو نہیں مندے وہ نہ تیناں نو نہیں مندے وہ جناب صدیق اکبر عمر فاروق عثمان غنی انہاں تیناں نو نہیں مندا خارجی جیڑا ہے وہ مولا مرتضیٰ مولا حسن مولا حسین نو نہیں مندا وہ بھی تیناں دے منکر وہ بھی تیناں دے منکر
ایک سنی ہے جڑا سارے نو مندا ہے ساڈا کیدا تو ہے اینے نوری تیرا سب گھرانہ نور کا تو ہے اینے سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری بچہ بچہ تیری نسل نسل پاک تیری نسل پاک تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے اینے سب گھرانہ نور کی سرکار سے پایا تو شالا نور کا او مبارک تجھ کو ذنو رین جوڑا نور کا تو ہے اینے تو عزیزہ نے گرامی مرض کرنا پیا اس واسطے اسی سارے دے منن والے ہیں اور پھر میں تانوں کہہ کہ صحابی دا لفظ ایک او اتنا جامع لفظ ہے صحابی دا جیڑا ایمان دیاں نظراں نال نبی نو ویکھ لے او صحابی صحابیاں وچ سارے ہو جاندے نے حضرت صدیق اکبر بھی صحابی عمر فاروق بھی صحابی عثمان غنی بھی صحابی حضرت مولا مرتضی بھی صحابی حضرت مولا حسن بھی صحابی حضرت مولا حسین بھی صحابی او صحابہ دا نام لے کے آل دی توہین کرن والے او منافق جانورو آؤ ذرا دیکھو تے صحیح صحابی تے مولا حسن بھی نے صحابی تے مولا حسین بھی نے اگر صحابہ دی توہین کرنا کفر ہے میرے نزدیک لعنت تے کفر ہے تے پھر تسی بھی وچ ہی ہو کیونکہ جڑا مولا حسین نو باغی آندا ہے پیا جڑا آقا حسین تسی تے وچوں نہ صحابی دی توہین کر دیو پے کیونکہ مولا مرتضی بھی صحابی نے حضرت مولا حسن بھی صحابی نے حضرت مولا حسین بھی صحابی نے اور میں نہ کچھ تے شرم کرو نبی تے آندا پیا کلمہ پڑھاؤں دا صلہ منگنا وا میری آل نال پیار کرے آجے کوئی تے شرم کرو ممبر و محراب استعمال کر کے مصلے تے کھڑے ہو کے توہین آل رسول کر دیو توہین آل رسول کر دیو ڈرو اس رب کو لو جڑا حکم الحاکمین ہے قیامت والے دن کیڑا منہ لے کے جاؤ گے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ عظمت آل نبی بھولنا سنو مولویو یزید نو جنتی دے امام نو باغی کہن والے لئی نو سن لو میرے نبی دا فرمان الحسین منی وانا من الحسین ایک دی شان عظمت آل نبی بھولنا لوگوں عظمت سزا گونجے ذرا عظمت آل نبی بھولنا لوگوں عظمت آل نبی بھولنا فرمایا میرا حسین جنت جوانا دا سردار عظمت آل نبی بھولنا لوگوں عظمت آل نبی بھولنا مولا مرتضی دے نا تے چرن والیو خارجیو سنو عظمت آل نبی بھولنا لوگوں عظمت آل نبی بھولنا کون
سوار ہوندا پیا، کدھرے پیو مہر نبوت تے سوار ہوندا پیا، علی مہر نبوت تے سوار ہو کے حکم ہوندا پتاں نو گرا دے، کلے پتر مہر نبوت تے حسن تے حسین سواری کر دینے، عظمت آل نبی بھول عظمت آل نبی بھول بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول کون کس ماں دے بیٹے نے فرمایا فاطمہ میرے جسم دا ٹکڑا ہے، عظمت آل نبی بھول لوگو، عظمت نبی بھول فرمایا فاطمہ میرے نبی تے آکھیا میں کلمہ پڑھان دا صلہ منگنا وا، مدینے دا تاجدار کی دئیے صلہ، فرمایا میری آل نال پیار کریا جے، میرے آل نال پیار کریا جے، سیدہ دے دردی غلامی کریا جے، مولا مرتضیٰ دے دردی گدائی کریا جے، حسنین دے دردی نوکری کریا جے، عظمت آل لوگو، عظمت بھول عظمت آل عظمت بھول میرا نبی نے فرمایا میں کلمے دا صلہ میں منگدا ہاں، میری آل نال پیار کریا جے، حضور نے فرمایا کیوں کہ خون رسول ہے، حضور نے فرمایا سارے دی نسل پترا لو چل دیے، میری نسل تھی ولو چلی ہے، سید خون رسول ہوندا ہے۔ او سادات رب بغاوت کرنے والو خارجیو ڈرو رب کولو، او نہ ہوئے دنیا دے اوتے ساری زندگی اسلام کردا لنگ جائے، او نہ ہوئے فرشتے کان پھڑا کے پولے مارن کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خون نال بغاوت کردا رہے میرے نبی پاک۔ اور واقعتاً آل رسول نو کسی نے سکون نہیں لین دیتا، کسی نے، اور پھر کچھ بھی نہیں ہے دے باوجود ہوں اس یزید نو جنتی تے رولے تے اعلی یاذ باللہ تعالی ہے کچھ فضیلت دم کہ جدی ماں دے جوڑے جنت وچوں آؤن، وکھا کوئی ہو جائے شہزادہ کہ جنوں قرآن دیاں لوریاں دے کے سلایا جائے، وکھا جنوں پہلے دن تربیت دیتی جائے کہ تو اپنا خون دے کے اپنا سر دے کے دین دی لاج رکھے۔ وکھا جدی امام فاطمہ تو زہرا ہوئے، وکھا جدا بابا علی المرتضیٰ ہوئے، وکھا جدا نانا امام الانبیاء ہوئے، وکھا جدے موجرہ نبوت دے کندیاں تے سواری کردا ہوئے، وکھا جدے واسطے جبریل پانی لے کے آوندا ہوئے، وکھا جنہاں دے چولے فرشتے چلاوندے ہون، وکھا جنہاں دے بوئے دی دربانی جبریل کردا ہوئے، عظمت آل نبی بھول لوگو، عظمت آل نبی پرفتن دور بڑے خوبصورت لبادے آ کے تینوں فسادات دے نال عداوت سکھاؤن گے، بغاوت کراؤن گے، پر لوگوں ویکھیا جے ایویں لبادیاں دے چاسے چاہ کے میرے نبی دے خون نال بغاوت نہ کریا جے، عظمت بھی بھول نہ لوگوں، عظمت بھی بھول کو، عظمت آل نبی لوگوں، عظمت آل نبی بھولنا۔ یاد رکھو میرے نبی دے فرمان، عظمت آل نبی بھولنا۔ عزیزاں نے گرامی تو مرض کرنا، کون حسین؟ جدا بابا علی ہے، جدا نانا امام الانبیاء ہے، جدی ماں فاطمہ الزہرا۔ میرے نبی نے فرمایا ہے میرا نواسا شہید ہوئے گا،
او یزید نو جنتی کہنے والے ہو جانورو، ڈرو اس رب کو. اگر صحابہ کی محبت ہے تو پھر یہ بھی تو صحابی ہے نا. صدیق صحابی رسول ہے. میرا عقیدہ ہے بعد از انبیاء مقام اگر ہے تو جناب صدیق اکبر کا، اور پھر عمر فاروق، پھر عثمان غنی صحابی رسول ہے، اور اس حضرت مولا مرتضیٰ صحابی رسول ہے. ارے یہ صحابی رسول ہے. اگر ان کی توہین کرنے والا کافر ہے تو کہو، مجھے کوئی اعتراض نہیں، مگر اسے بھی کافر کہو. میرے حسنین صحابی رسول بھی ہے اور خون رسول بھی ہے. صحابی رسول بھی نے تے خونے. پھر مولا مرتضیٰ دی توہین کوئی کرے، یا جناب مولا حسین دی اور وہ دی توہین کرے جنہیں سر دے کے ہر شہزبہ کرا کے نانے دے دین دی لاج رکھ لئیے، اور وہ نہ دی توہین کرے جنہوں نبی شہید آندہ میں نہ. دو میں کر سوچو کیوں ملک نو برباد کر دے ہو پے. خدا را اس ملک تے رحم کرو، انداز تبلیغ بدلو. میں سارے دی خدمت میں رض کرنا پیا، او شیعہ حضرات دی خدمت بھی گل کرنا، اور اینا جو بندیاں وہابی مطلب اینا دے سپاہے والے سپاہے صحابہ والے جڑے نہیں اینا دی خدمت میں کرنا. خدا را سوچو، انداز تبلیغ بدلو. تسی اونا نو برا کہندے ہو، او اونا نو برا کہندے نہیں. تسی ادھر تبرہ بازی کردے ہو، ادھر تبرہ بازی کردے نہیں. ڈرو اس رب کولو. ادھے نال ملک برباد، قوم برباد، نالے تہاڈی آخرت بھی برباد ہوندی ہے. پئی عظمت لوگوں عظمت صحاب نبی، عظمت صحاب نبی بھولنا. ادھر فرمایا صحابی کن نجوم فبئیہم اقتدیتم اہتدیتم. ادھر بھی میرا نبی صحابیاں دی تعریف کر دے پیا. عظمت صحاب نبی بھول نہ جانا، عظمت صحاب نبی بھول نہ جانا. کسے صحابی دی توہین کرے، کھاؤ مولا حسین دی کرے یا مولا حسن دی کرے یا مولا مرتضیٰ دی کرے یا کسے، کیونکہ صحابی وہ ہے جو ایمان کی نگاہ سے محبت سے حضور کے چہرہ والضحیٰ کو دیکھے اسے صحابی کہتے ہیں. علی بھی صحابی ہے، حسنین بھی صحابی ہے، صدیق بھی صحابی ہے. اور ان میں سے کسی کی توہین کرے گا حضور کی حدیث کے مطابق وہ لعنت کا مستحق ہے، ایمان والا رہ سکتا نہیں. تو عرض کرنا بے سامین اس واسطے توجہ فرماؤ. کون ادھر تے نبی مصلی دیندا پیا، صدیق نو مصلی دے رہا ہے، عمر فاروق دی خلافت تے نبی دی خلافت دا اعلان کردے پیا. ہن وقت کام ہی نہ، ذرا میں طوالت نہیں جانا ورنہ فضائل ایک ایک صحابی دا بیان کراں تے خدا دی قسم سمجھ آ جائے کی مقام ہے نبی دے صحابہ دا. کنا تے تنقید کرنا ہے، دو ول نبی دیاں تیاں تے دو دیاں نبی ول تیاں. تو دے ول نبی دیاں تیاں نے، صدیق اکبر عمر فاروق دیاں تیاں، میرے نبی دیاں بیویاں، اور نبی دیاں تیاں حضرت عثمان غنی دیاں بیویاں، نبی دی تی جناب علی دی بیوی. دو دیاں تیاں نبی ول نے، دو دے ول نبی دیاں تیاں نے اور دو دیاں نبی ول تیاں نے. اندازہ تے کر کنا تے تنقید کر دے. عظمت آل بولن لوگوں عظمت بھول نہ جانا، بھول نہ جانا، جانا جانا جانا. عظمت لے نبی بھول، عظمت آؤ بھولنا. عزیزاں نے گرامی تو مرض کرنا پیا، کنوں پوچھنا پیا پھر کون حسین؟ کون حسین؟ جڑا مہر نبوت کھیڈن والا ہے، جڑا پیدا ہوئے تے کن وچ اذان امام الانبیاء آیا کھے. نبی نے کدی اذان مسیتے کھلو کے نہیں آکھی حی علی الصلاۃ حی علی الصلاۃ. جے آکھیے تے اپنے نواسے دے کن چ آکھی. کیوں؟ کیوں؟ اس واسطے کہ نبی آکھے حی علی الصلاۃ، آؤ نماز والے. جڑا آوے نا ایمان تو ہی خارج ہو جائے.
اس واسطے نبی نے اذان نہیں آکھی بلال تو کہہ دے تے جنہیں او اپنے نواسے دے کان وچ اذان آندا پیا کتھے بولو تے گڑتی بھی میرا نبی دیندا پیا گڑتی دیتی تے وہ خدا والوں پیغام آیا میرے پیارے محبوب اے دا نام بھی حسین رکھ دیو اے دا نام بھی یا اللہ اے دا نام حسین رکھ دیے فرمایا ہاں گڑتی دیتی اذان آکھی تے نال امام الانبیاء نے فرمایا پترا تو میرا بیٹا ہے تے تیرے کان وچ اذان امام الانبیاء نے آکھی ہے پترا ویکھی اس اذان دی لاج رکھ لئی نواسے نے نظراں وچ نانے دے چہرے تے نظر جما کے تے نظراں وچ عرض کیتا نانا جی قیامت والے دن جدو حساب کتاب ہوے گا بڑے صوفیاں دے سجدے سامنے آن گے پر گرم پانی وچ سردیاں چ گرم پانی نال وضو کر کے قالین دیا مسلیاں تے سردیاں وچ گرمیاں وچ سرد پانی نال ایئر کنڈیشن کمریاں مسجد دے مخمل دیا مسلیاں تے قالیناں تے بڑے چاہن والیاں وچ عقیدت منداں وچ بیٹھ کے سجدہ کیتا ہوئے گا منن والیاں وچ ساری دنیا دے سجدے سامنے آن گے بڑے بڑے لمبے سجدے پر اے ہو جہا سجدہ بھی میرے نانا جی کسے دا نہیں ہوئے گا خنجر دے ہیر سجدہ تیرے نواسے دا ہوئے گا خنجر دے ہیٹ سجدہ تیرے نواسے دا ہوئے گا بڑے بڑے کاریاں دی تلاوت آئے گی چاہن والیاں محبت کرن والیاں عقیدت والیاں دے وچ انہیں تلاوت کیتی ہوئے گی اسٹیجاں تے بہ کے زندہ باد دے گونج سبحان اللہ ماشاءاللہ دی گونج وچ تلاوت کیتی ہوئے گی نانا جی یہ ہو جی تلاوت بھی کر چھڑاں گا کہ نیزے دی لوگ تے کائنات وچ ایک تیرے نواسے دی تلاوت ہوئے گی اس واسطے میں نہ ڈرو اس رب کو انہاں دے مقام نو پرکھو کہ کی مقام ہے نبی دے غلاماں دا خواہ صحاب دے وچ ہوے خواہ اولاد وچ ہوے میرے نبی پاک دے ساتھیاں دا مقام کیے رب تے آندا پیا فلا اقسم بمواقع النجوم جتھے ٹٹ کے تارے ڈگدے نے انہاں تے صحابیاں دے مزار دی قسم رب چکدے پیا ایڈا پیار کردے پیا تو عزیزاں نے گرامی اس واسطے شہداء احد زندہ شہداء کربلا زندہ شہداء بدر زندہ اسی ساریاں نو زندہ مننے بولو ساریاں نو بولو ساریاں نو اسی سب دے منن والے ہیں اسی تے شہداء احد شہداء بدر شہداء کربلا دے منن والے ہیں اکھے شاہ جی میں کہا جی اکھے منن والے ہو تے تانوں بھی غم دے وچ میں کہا پھر کی ہوے گا میں کہا ساڈے نزدیک انداز ہی درست نہیں ساڈے نزدیک انداز درست نہیں اکھے شاہ جی نہیں میں کہا نانا اسی تے انہاں دی سیرت تے صورت نو وینے ہاں اسی تے انہاں دے کردار نو وینے ہاں کہ انہاں کی کیتا انہاں دا کی عمر کی انہاں نے کردار ادا کیتا ہے ہر جابر دے سامنے ڈٹ کے مقابلہ کیتا ہے کیا او دنیا دے کتے میری رگاں وچ حیدر کرار دا خون ہے میں تیری بیعت نہیں کراں گا میں تینوں ووٹ نہیں دیواں گا ایک زانی شرابی فاسق فاجر نو حسین دا ووٹ جا سکدا نہیں اس واسطے تسی بھی ووٹ دین لگے ویکھیا کرو انے واہ دلبرا واسطہ ہی جنوں دل آیا پرچی ہے نا جنہیں گلی پکی جیتی لے یا پرچی جنہیں سڑک بنائی نہیں اے تیرا تقدس نہیں آخیا حسین نو ہر شے للہ پرچی دے دے امام نے فرمایا وہ تھوکتے نہیں وہ تھوکتے نہیں ہیں تختے سکندری پہ وہ تھوکتے نہیں ہیں تختے بستر لگا ہوا ہے جن کا تیری گلی وہ نہ پرواہ کر دے تو عزیزہ نے گرامی مرض کرنا پیا اس واسطے آؤ جے حکومت ہوں تے امام حسن دیندے ہی نا حکومت واسطے نہیں حوث اقتدار واسطے نہیں گئے انتقال اقتدار واسطے گئے آپ چاہتے سن کہ ہو جے آسانی شرابی نہیں چاہیے یہو جے آسانی شرابی برا حاکم نہیں چاہیے ہاں جی تو رس کرنا پھر وہی امام علی مقام دا کی مقام پوچھ دے ہو پہ آؤ ذرا جڑا مہر نبوت پلن والا پھر سخیاں دا سخی آہا کن وچ اذان آکھی پترا میری اذان دی لاج رکھنی ہے جواب دیتا اے نانا جی اے ہو جائے سجدہ ادا کر دیاں گا کائنات وچ اور کوئی سجدہ ہی ہو جائے نہیں ہوئے گا پھر ویلا آیا
پھر وہ ویلا آیا سجدہ ادا کرن دا. یزید اقتدار لے کے جدو اقتدار دے نشے وچ مدہوش شراب پیندا ہے، زنا کردا ہے، بدماش ہے، عیاش ہے. میں کہنا خدا را کھاؤ، خدا دا خوف کھاؤ. کس یزید نو امیر المومنین آندے پے جنہیں 1000 ولد الزنا مدینے وچ بچہ پیدا کرایا. بہن نال زنا جائز رکھیا، ماواں نال زنا. شاہ جی میں کہا جی امام اعظم نے سکوت اختیار کیتا ہے. امام اعظم نے بولو بھی، میں کہا امام نے دو تھائیں سکوت اختیار کیتا ہے. ایک جڑا ماں نال غلط کاری کر لائے امام نے اوتھے سکوت کیتا ہے، دوجا یزید تے سکوت کیتا ہے. کیونکہ حد امام نے بیان نہیں کیتی ماں نال غلط کاری کرنے والے دی. کیوں؟ حد او دے واسطے ہوندی ہے جڑا حد تو بعد پاک ہو جائے. ماں نال غلط کاری کرنے والا پاک ہو سکتا ہی نہیں. ایک سکوت اوتھے کیتا ہے تے دوجا یزید تے. جویں ماں نال غلط کاری کرنے والا پاک نہیں ہو سکتا، قطرے حسین تو بعد یزید بھی کبھی پاک نہیں ہو سکتا. اللہ اکبر. تو مرض کرنا پیا. پھر یزید اقتدار دے نشے چ کہنے لگا حسین بیعت کر لو. امام نے فرمایا نہیں، میریاں رگاں وچ شیر خدا دا خون ہے، میں زانی شرابی فاسق فاجر دی بیعت نہیں کراں گا. انہیں کہا حسین طاقت میرے کولے، فورس میرے کولے، خزانہ میرے کولے، حکومت تیرے کولے. فرمایا اے عارضی حکومت تیرے لو کولے، جنت دی جوانہ دی سرداری میرے کولے. اس آکھیا اے عارضی قوت تیرے کولے، علی دی شجاعت میرے کولے، ظلم تیرے کولے، خاتون جنت دا صبر میرے کولے. فرمایا اے خزانے تے فورساں تیرے کول نے، ظلم تیرے کولے، صبر میرے کولے. تو اپنیاں چیزاں آزما، میں اپنیاں نسبتاں آزمانا وا. ڈٹ گیا سید. ڈٹ گیا سید. جس لئے مقابلے مذاکرات ہوں رہے، ناکام ہوں رہے، کمپرومائز نہ ہو سکیا. آخر دوستا کی ہوں پیا امام عالی مقام. حالات دن بدن خراب ہوں گئے، حالات بگڑ دے گئے نہیں. امام عالی مقام نے مدینہ چھوڑن دا فیصلہ کر لیا. مدینہ چھوڑیا، مختصر جہا قافلہ اپنے نانے دے مزار تے حاضری دین واسطے جاندے پیا. سید قدماں وال، سیدہ سرانے وال کھڑیاں ہو گئیاں نے اور اپنے نانا نو آخری سلام کر دینے پے. عرض کر دینے نانا جی جا رہے ہیں، تواڈے دین واسطے جا رہے ہیں. ننی جی سکینہ مزار پر انوار نو چمٹ کے رو رہی ہے، پیار کر دیاں نے پئیاں اور مدینہ چھوڑن دے ہجر وچ آنسو بہا رہیاں نے. اور دوستا میں طوالت نہیں جاندا کیونکہ جس لے سرکار میں امام عالی مقام نے حاضری دیتی ٹرن لگے نے. ایک شہزادی مدینہ پاک رہ گئی اور جدا نام نامی اس میں گرامی سغرا ہے. ایک کون سغرا ہے؟ امام دی بیٹی ہے اور مدینہ پاک وچ رہ گئی. بعد نے کیا جی 6 سال دی عمر شریف بالکل جھوٹے تاریخ دا چہرہ مسح کیتا جا رہا ہے. آپ چھوٹی عمر دیا نہیں، جوان سن، شادی شدہ سن. حسن مصنع دی بیوی سن. حسن مصنع کون سن؟ امام حسن دے بیٹے سن اور امام حسن دے بیٹے سن. دونوں میاں بیوی مدینہ پاک وچ رہے نہیں. اور چھوڑیا کیوں؟ اے دے اندر بھی رہا سی. فرمایا اور کیوں چھوٹی آندے نے؟ دانستہ طور تے تاریخ دا چہرہ مسح کیتا جا رہا ہے. فرمایا نہیں، اس واسطے کیوں کہ اگر جناب حسن مصنع دی زوجیت دے وچ جناب سیدہ سغرا نو مان لیا جائے، حضور غوث پاک نو حسنی حسینی سید مننا پیندا وے. پھر حضور غوث پاک نو ہاں تو عرض کرنا پیا. فرمایا اس واسطے حسنی حسینی سید بننا پیندا ہے. تو عرض کرنا میں عرض کیتی ابو جان چلے ہو؟ فرمایا ہاں. عرض کیتی ابو جان میں نو نال نہیں جاؤ گے؟ فرمایا بیٹا یہ اندر بھی رہا دے. عرض کیتی پر جس لے انی گل جناب شہزادہ علی اکبر دی خدمت چ کیتی. بھائی جان ویکھو ابو اپنی مشیر لے جا رہے نے، میں ایتھے رہ گئی ہاں، تسی بھی سفارش کر دیو. شہزادہ دست بستہ نہایت مدبانہ انداز نال عرض کر دے پیا آقا یہ سیدہ جاندیاں نے میری بھی مشیر ہے. فرمایا پترا اے دے اندر بھی رہا دے. فرمایا میری بہن تے تیرے لاشے نو سنبھالے گی، میرے لاشے نو سنبھالے گی. میری بہن نال تیری بہن دا کی مقابلہ؟ تیری بہن حسین دی تھی ہے، میری بہن حیدر کرار دی تھی ہے. اس واسطے شہزادہ مختصر کرنا رک گئے نے. فرمایا انشاءاللہ اگر زندگی وفا کیتی تے سغرا تینوں آ کے لے جاں گا. میرے امام عالی مقام قافلہ ٹریا مدینہ چھوڑ کے مکے نو ٹریا ہے. مکیوں چلیا قافلہ، چلدیاں چلدیاں ایک چٹیل میدان آیا. پوچھیا کیڑی جا ہے؟ جواب آیا میدان کربلا ہے. امام نے فرمایا مٹی پہچان لئیے، ڈیرے لا دیو، اے ہو میری آخری آرام گاہ ہے. اے ہو مٹی ہے جبریل نے جیڑی میرے نانا جان نو پیش کیتی تھی. اور نال عرض کیتا
کیتا سی آقا جدن تیرے نواسے دی شہادت دا دین ہوئے گا یہ مٹی خون بن جائے گی. میں مٹی پہچان لئیے وہ یہ ہو میدان کربلا ہے جہدے وچ میں جام شہادت نوش کرنا ہے. فرمایا ڈیرے لا دیو. ڈیرے لا گئے نے اور 7 محرم والے دن سید تے پانی بند کر دیتا گیا. 7 محرم والے دن سادات تے پانی بند کر دیتا گیا ہے. اور دوستا کی ہوندا پیا ہر پاسے یزیدیاں نے پہرے بٹھا دیتے نے. نہر فرات تے پہرے بٹھا دیتے نے. جانور پانی پی رہے نے, چوپائے پانی پی رہے نے, یزیدی کتے تے پانی پی رہے نے. مگر نبی دی حال جیڑی ہے وہ پریشان ہے. ایک پانی دی بوند نو ترستے نہیں پے. خیمیاں چو آواز آوندی آلتش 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 پانی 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 دے آوازیں آوندے نہیں پے. 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں. 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں. پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں. علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے. امام عالی مقام تے پابندیاں لگیاں نے. پانی بندے 9ویں اور 10ویں دی درمیانی رات ہوئی. میرے امام نے تمام ساتھیاں نو اکٹھیاں کر کے ایک خطبہ ارشاد فرمایا رات دے وقت. فرمایا ساتھیو یزیدیاں دی عداوت میرے نالے, دشمنی میرے نالے, مخالفت میرے نالے اور وہ جو کچھ بھی عداوت رکھ دینے میرے نال انہاں شہید کرنا ہے. تے مینوں تانوں میں اجازت دینا بسد خوشی اجازت دینا جیڑا جانا چاہندا وہ چلا جائے. چراغ گل کر دیتا تاکہ کوئی شرمندہ نہ ہوئے. جس لئے دیر تو بعد چراغ جلایا تے کوئی اپنی جگہ تو جانا تے ایک درکنار کھسکیا تک نہیں. آکھیا سونے تیرے نانے دا کلمہ پڑھ کے مصیبت وچ تینوں چھڑ جائیے سانو کسے وفادار نہیں آکھنا. غلام ہے غلام ہے. فرمایا مینوں کہ میں سانو کسے وفادار نہیں آکھنا. نالے سید نو تنہا مصیبت وچ چھوڑ جائیے. نہ ساڈا مال جان اولاد سب تیرے تو قربان سونیا. ساڈا تے عقیدہ جے کر یار دے نام دا ملے مینا, جے کر یار دے نام دا ملے مینا. چولی پا لئیے تھلے سٹیے نا, جے کر یار دے نام دی ملے سولی. جھوٹا لے لئیے پیشاں ہٹیے نا. اسی تے جانا قربان کر دیاں گے. امام دے ساتھی اپنی جگہ تو کھسکے تک نہیں. اور مسلمانہ سادات نال وفا بھی ہے, سید نال وفا بھی ہے. ایمان دی علامت بھی ہے کہ سید نال وفا کیتی جائے. میں نبی دی نالین نو چومن والیا کیوں چومنا پیا جی؟ حضور دی نالین دا نقشہ ہے. حضور دے گنبد دے نقشے نو بوسے دین والیا کیوں دینا پیا؟ اکھے نبی دے گنبد دا نقشہ ہے. نبی دی نالین دا نقشہ چوم کے اکھاں تے لائیں. نبی دے گنبد دا نقشہ چوم کے اکھاں تے لائیں. اور جو آب زمزم شیر نو کھڑا ہو کے پیویں. ایک نبی دے قدم چومے نے, تعظیم والا پانی ہے. اور جنہیں نبی دے قدم چومے نے اس پانی دی تعظیم واسطے تے کھڑا ہو جائیں. جڑا خون رسول ہے او دی توہین کرے. لعنت اللہ علیکم دشمنان اہل بیت. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. ہر مسلمان تے فرض تعظیم سادات مگر صحیح العقیدہ ہوئے. او مسلمانوں تو مرض کرنا پیا. امام علی مقام نے ساتھی اوتھے ہی ٹکے ہوئے نے, کوئی جان واسطے تیار نہیں. امام مصلی تے کھڑے ہو گئے نے. نفل و نوافل وچ رات گزری ہے. رات دا پچھلا حصہ ہو گیا. فرمایا شہزادے علی اکبر عرض کیتی ابو جان حکم ہوئے. فرمایا سواری تیار کرو. ابو جی حکم خیر ہے نا. فرمایا جاؤ ذرا میدان کربلا دا نقشہ ویکھ کے آؤ. پترا صبح میدان جنگ بننا میں, صبح جانا قربان ہونیاں نے. ذرا نقشے دا اندازہ کر کے آؤ. جاؤ ذرا معائنہ کر کے آؤ. میرے آقا دا جوان شہزادہ شہزادے علی اکبر نبی دا ہم شکل حضرت علی اکبر دی شکل حضور نال رلدی سی. جس لئے سید جاندہ پیا میدان کربلا دا نقشہ ویندہ پیا. ویکھیا ایک برقع پوش خاتون اپنی چادر نال میدان نو صاف کر دیے پئی. اتھو روڑے تے کنکرے چک دیے پئی. فرمایا بی بی تو کون ہے؟ شہزادہ عرض کر دے آواز دیندہ ہے بی بی کون؟ جواب نہیں آیا. پھر آواز دیتی بی بی کون؟ جواب نہیں آیا. پھر آواز دیتا بی بی کون؟ جواب نہیں آیا. بی بی روندی ہے بول دی نہیں, جواب
نہیں دیندی، کربلا نو صاف کر دیے پئی، بی بی کون ہے؟ جواب نہیں آیا، شہزادہ پیچھے آ گیا، ابو مصلے تے بیٹھے نے، سلام عرض کیتا، فرمایا بیٹے ویکھ آئو، عرض کیتی ابو جی ویکھ آیا، ایک عجیب واقعہ پیش آ گیا ہے، فرمایا بیٹے کی؟ ایک بی بی برقع پوش کربلا نو صاف کر دیے پئی، روڑے کنکرے چگ دیے پئی، میں آواز دیتا ہے، جواب نہیں آیا، پتہ نہیں کون ہے، کیڑی مخلوق ہے، میرے امام دیاں اکھاں چوں آنسو آ گئے نے، آہیں نکل گئیاں، عرض کیتی ابو جی روئے کیوں ہو؟ فرمایا پترا کیوں نہ روواں، او میری امی فاطمہ میدان صاف کر دیاں، او میری امی فاطمہ میدان صاف کر دیا نے پیاں، صبح میرے پوتیاں نے لیٹنا ہے، میرے دوتیاں نے لیٹنا ہے، میرے ننے جے علی اصغر دے حلق وچ کوئی کنکر نہ چب جائے، میرے علی اکبر دے لاشے نو کوئی کنکرا نہ چب جائے، پترا دادیاں نو دوت پوترے تے نانیاں نو نواسے بڑے پیارے ہوندے نے، اس واسطے شہزادیا اج شہزادے او دے پوترے تے دوترے خاندان لٹنا ہے، اس واسطے خاتون جنت میرے امام عالی مقام نے صبح دی اذان دا وقت ہویا، شہزادے نو حکم دیتا اذان دے وہ، اذان ہوئی، امام برحق نے امامت فرمائی اور پھر طویل خطبہ ارشاد فرمایا، فرمایا دنیا دے کتے ہو آؤ ذرا پہچانو میں کون، فرمایا میرے ول ویکھو میری ماں فاطمہ الزہرا جے، فرمایا یہ تمام حجت واسطے تانوں کہنا پیا ویکھو میں کون ہاں، میں ہوواں جڑا مہر نبوت تے سواری کرن والا ہاں، میں ہوواں جنہاں نال پیار کرنا تہاڈے تے فرض ہے، میں ہوواں جڑے علی جدا بابا علی المرتضی ہے، میں ہوواں جدی ماں فاطمہ الزہرا ہے، اسی نبی دے نواسے ہاں، اسی ہوواں جنہاں دے جوڑے جنت وچوں آون، اسی ہوواں جنہاں دی دربانی جبریل کرے، اسی ہوواں جنہاں دے گھر بغیر اجازت تو فرشتہ بھی داخل نہ ہو سکے، اسی کون پہچانو، مگر جنہ دے دل و دماغ تے دنیا دیا پٹیاں بن جان، وہ کدوں پہچان کردے نے خون رسول دی، کدوں احترام کردے نے خون رسول دا۔ تو عزیزاں نے من جس لئے نہیں گل ہوئی ہے، آخر دوستا تیاریاں ہو گئیاں، جناب حر نے توبہ کی تھی، خطبہ سن کے سونیا پچھلی دی معافی دے دے، تو کریم خاندان دا چشمو چراغ ہے، گلستان نبوی دی بہار ہے، سونیا معاف کر دے، فرمایا جڑا ساڈے دامن نہ لگ جائے انہاں دا بیڑا پار ہو جائے، اور آ کے قربان ہو گیا، جان دا نذرانہ پیش کر گیا، سادات قربان ہونے لگ پے، یکے بعد دیگرے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا، کدی وہب بن کلبی قربان ہوندے نے پے، کدی ہور قربان ہوندے نے پے، کدی عباس بازو قلم کرواندے نے پے، کدی ننے ننے اونوں محمد اپنی جاناں دا نذرانہ پیش کردے نے، ایک ایک کر کے سید قربان ہوندا پیا، 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، 3 دن دے تریائے سید، وہ 3 دن دے تریائے سید آ ویلا سی جدو سادات میدان کربلا وچ تڑپ رہے سن، 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں، عرض کرنا پیو ایک ایک کر کے قربان ہو گئے نے، آخر جوان علی اکبر دی باری آ گئی، امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑیے اپنے ابو کول گئے نے، ابو جی اجازت چاہنا وا، فرمایا پترا تینوں اجازت نہیں دینی، عرض کیتی ابو جی کیوں؟ فرمایا تو چلا گیوں میرے نانے دی تصویر چلی جائے گی، علی اکبر جے تو چلا گیوں میرے نانے دی تصویر میری اکھاں تو جل ہو جائے گی، عرض کیتی نانا جا ابو جان جس نانے دا ہم شکل آؤ دے نا تے اجازت منگنا وا، میرے آقا نے فرمایا بزدل نہیں ہاں شیر خدا دا پتر ہاں، بیٹا جا تینوں اجازت ہے اپنی پھپھو امی کو اجازت لے لے، میرے آقا پہلے جان میرے آقا کو اجازت لے کے پہلے امی دی بارگاہ چ پیش ہوئے نے، امی شہر بانوں دے قدم بوسی کی تھی، فرمایا وے جوان علی اکبر تو چلا جائیں گا اس ماں دی کی زندگی، وے ہے تے ام لالا دا بیٹا پر مینوں اپنے نالوں پیارا میں اینا فرما بردار وے نبی دی تصویر چلی جائے گی، ماں نے اجازت دیتی، ذرا مختصر کرنا وا، پھر امام عالی مقام دا شہزادہ 18 سال دا جوان بچہ شہزادہ جڑا پھپھو امی دے کول
کھول گئے نے، ادھر آنو محمد دے لاشے پے ہوئے نے. جس لئے سید ہتھیار سجا کے پھپھی دے خیمے چ داخل ہوں گئے. سیدہ اٹھیاں آؤ میرا بیٹا. عرض کیتی پھپھو جی آخری زیارت کر لو علی اکبر دی. پھپھو امی جا رہا وا اپنی دعاواں نال ودیا کر دیو. فرمایا وے علی دی تیاں تینوں روک دی تے نہیں، پر میرا بیٹا علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے، مینوں اپنے پتر نہیں یاد رہنے. اکبر بھولنی نہیں تصویر تیری. پترا تو چلا گیا تیرے نقشہ میرے دل و دماغ تے چھایا رہے گا. امام نے قدم بوشی کی تھی. امام علی اکبر نے اجازت منگی. فرمایا جاؤ شہزادے. پھر اپنے ویر نو ملے نے. فرمایا لے او یار حوالے رب دے اتے میلے سی 4 دناں دے. اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے. لو زین العابدین جا رہا ہاں اور پھر ننی جی شہزادی نال نال پھر دیے پئی. عرض کیتی ہے بھائی جان سارے نو ملے ہو مینوں تے حالی نہیں نہ ملے. سید بیٹھ گیا. فرمایا او سکینہ تسی بھی پیار کر لو. سیدہ سکینہ اپنے ویر دے گل وچ باواں پا لیاں نے اور ڈیکاں نکل گئیاں، چیخاں نکل گئیاں، آہی نکل گئیاں. فرمایا سکینہ علی دی تھی ہو کے کی کر رہی ہے بھائی؟ صبر کو لو کم لو. عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا میری باجی تینوں مدینے اڈیگ دی ہوئے گی، آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے. آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے. آندی ہوئے گی میرا ویر مینوں لین آئے گا. پردیسن بہن اڈیگ دی ہوئے گی وے تیرا راہ ویندی ہوئے گی. ویرا انہاں بہناں نوں پوچھ جنہاں دے ویر جدا ہو جاندے نے. علی دیاں تیو تواڈے حوصلے تو قربان جاواں. عرض کیتا وے ویرا آندی ہوئے گی سب پردیسی وطنی آئے، وہ سب پردیسی وطنی آئے. وہ تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیوں سارا. آ جاوے ویرا آ جاوے ویرا سب وطناں نو مڑ پے. آ جاوے علی اکبر پرندے صبح جا کے شام نو آ جاندے نے. ویرا کئی مہینے ہو گئے نے پیچھا نہ پرتیوں. شاءاللہ مرن نویر کسے سب پردیسی وطنی آئے. میں تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا وہ میریاں لین نہ آیوں سارا. شاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا. جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. سید اپنی ہمشیر نال پیار کردا ہے. فرمایا نی سکینہ صابراں دی تیئیں رک جا نی بہن نال چھوٹییں. جدو بہناں دے آنسو نکلن تینوں پتہ نہیں ویراں دے دل تے کی گزردی ہے. فرمایا سیدہ صابراں دی اولاد و صبر کرو. فرمایا فضا شہزادہ حکم. فرمایا اٹھا لے میری ننی جی ہمشیرہ نو. پیار کیتا زلفاں نو سواریا چمیا اور فضا نو دے کے میرا سید سواری تے سوار ہون لگا. میرا امام آ گیا. فرمایا پترا میں تینوں سوار کرونا وا سواری تے.
حیدر کرار دا پتر ہے جدو سواری تے سوار کیتا فرمایا لو خیمے والو الوداع الوداع عرض کیتا ابو جی ایک عرض کرنی ہے فرمایا دسو شہزادے علی اکبر کی گل ہے عرض کیتی ابو جی کوئی مدینے شریف جاوے تے میری باجی سورا نو میرا سلام کہہ دے کہہ دے نینا اڈی کی ویرانو نی موت نے مولت نہیں دیتی نہیں تے ضرور ملدا امام دلاسا دے کے سواری تے سوار کیتا وے سید پیچھے ہٹ کے پتر دی کنڈ تے ہاتھ رکھیا فرمایا اللہ دے سپرد ہوئے میرے شہزادیا جسلے پتر دے سواری نو ٹوریا ایک جسلے ٹورن لگے نے دوڑ کے شہزادی خیمے دی اوٹ وچ آ کے اگے سواری دے کھڑی ہو گئی ہے فرمایا سیدہ ہن کیوں آئی ہے عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا وے جدو ویر لاڑے بندے نے وے بہنا واگ پھڑائی لیندیاں نے میں ویرا رک جا پینا واگ پھڑائی لیندیاں نے رک جاوے ویرا رک جا ویرا مینو دے جا واگ پھڑائی نیوے شہزادیا مینو میں پینا تیرے سواری دیاں واگاں پھڑ لیاں نی میرے سید دیاں آہی نکل گئیاں فرمایا سکینہ اج تے چند آنسو نے اور کوئی شے نہیں امام نے سیدہ سکینہ نو چکیا فرمایا بیٹی شہزادی اپنے ویر نو خوشی نال اجازت دے دے تو علی دی پوتری ہے میرے امام دی بیٹی نے ویر نو الوداع کیا خدا حافظ کیا سید جا کے جسلے بپھرے ہوئے شیر دی طرح حملہ آور ہوندا ہے یزیدی کتے دم دبا کے دوڑ دینے پہ اور لاشاں دے ڈھیر نظر آ گئے توالت وچ جان دا حوصلہ نہیں رکھدا آخر ایک آواز بلند ہویا حسین دا پتر جانا نہ پائے یک بارگی نال حملہ کر دیو ہر پاسوں تیران دے می لے پے نے نیزیاں دیاں انیاں سدیاں ہو گئیاں نے ایک ظالم نے نیزے دا وار کیتا جڑا سید دی چھاتی تو پار ہو گیا سید چکرا کے سواری تو زمین تے آ گئے نے زمین تے گرے نے جس ویلے شہزادہ گریا وے اور دھوڑ تم دیے پئی ویکھیا تے سواری خالی ہے امام فرماوندے نے خیمے والیو سکینہ تیرا ویر سواریوں ڈگ پیائی ہائے ہائے انشاءاللہ کوئی پردیسی نہ تھیوے سواری خالی ہوندیا پئی مگر سید نے گریا جس لے گریا چھیتی چھاتی دے وچ نیزہ غار بنا گیا وے آواز دیندے نے پہ ابو جی آئے ابو جی ابو جی دو روایتاں مل دیاں نے ایک وے کہ پتر دی لاش جڑی ہے ٹکڑے ہو گئے نے دوجی روایت نہیں ٹکڑے نہیں ہوئے کی ہویا وے حالی پتر بے ہوش ہے امام للکاریا کوفی دوڑے پتر نو اٹھا کے گود وچ پایا زلفاں نو سواریا ہتھاں دیاں انگلاں نال پتر دیاں زلفاں نو سواریا اے میرے حسین تیری عظمت تو قربان کوئی ماں پیدا کرے گی ایڈا دلیر پتر دیاں زلفاں نو سواریا گرد و غبار چاڑی سینے تے ہاتھ ماریا سینے وچ غار بڑی ہوئی ہے آکھیا ہوئے بیٹا علی اکبر
بے ہوشی دا عالم ہے پترا اکھاں کھول پہچان میں کون ہاں دیر تو بعد اکھاں کھلیاں ویکھیا تے ابو نے فرمایا بیٹا پہچان نہ میں عرض کیتی ابو جی پہچان نہ فرمایا پترا کون ہے سر دے اشارے نال آہستہ آواز میں عرض کیتی ابو جی تسی میرے ابو ہو فرمایا پترا کوئی آخری گل کوئی آخری آرزو اپنے باپ نال کل علی دا پتر ہاں عرض کیتی جی ابو جی آرزو تے ہے وے پوری کیویں ہوے گی فرمایا پترا اے تے رضا من کے بیٹھا ہاں منہ کٹ میں پوری کراں عرض کیتی ابو جی ہے کوئی جڑا مینوں باجی دی کیفیت دس دے وے میری سغرا دا کی حال ہے کوئی جڑا باجی دی کیفیت سے میرے امام نے فرمایا پترا آیا تینوں باجی نال ملاقات کرا دینا وا میرے امام نے دوویں انگلاں اٹھائیاں فرمایا لے ہوئے میرا علی اکبر انہاں وچوں نظر مار انگلاں اٹھائیاں انگلاں دے درمیان چوں نظر ماری سارے حجاب ختم ہو گئے نے ویکھیا مدینے شریف وچ اپنے گھر دی دروازے دہلیز وچ بیٹھیاں ہوئیاں نے آندیاں نے ہے کوئی جڑا میرے ویراں دا پتہ دے وے کسے آن جان والے نو آکھو میرے پردیسیاں ویراں دی خیر ہوئے پرندے شام نو آ جاندے نے میرے ویراں نو کئی مہینے ہو گئے نے اپنے ویرا نو ڈیک دیے پئی آندی آ جاوے اکبر تینو پین پئی واجاں مارے آ جا ویرا رات نو ہوا دروازہ ہلاؤندی ہے میں سمجھنی ہاں میرا ویر آ گیا ہے وے سونے آ جا ویرا نو انج نہیں چاہیدا وے پین کولو پوچھ کے ویکھ ذرا ویر کنے کو پیارے ہوندے نے او انشاءاللہ مرن نہ ویر میرے آقا نے دلاسا دیتا پتر دا روح پرواز ہو گیا انا للہ و انا الیہ راجعون پتر دا جوان لاشا اٹھا کے سید خیمیاں وال آیا جس لے خیمیاں وال آیا تے خیمیاں چ کوہرام مچ گیا جوان علی اکبر دا لاشا توالت وچ جان تو معذرت چاہواں گا ننا جس لے جوان لاشا خیمیاں چ رکھیا سیدہ سکینہ ویر نال پیار کر دیا نے پیاں علی اکبر زلفاں نو چومدے نے پے ہونٹاں تے ہو ٹکا کے پیار کر دیے نے پیاں ماں قربان جاندیاں نے پیاں سیدہ ثانیہ زہرا فرماؤندیاں نے وے وفادار بھتیجیا بولتے صحیح وے میرے بچیا اٹھ کے ایک آواز مار دی ساں وے شہزادیا تو 100 واری آندا سی پھپھو جی حاضر ہاں ہن کیوں نہیں بولدا وے وفادار بھتیجیا بولتے صحیح وے وفادار بھتیجیا بولتے صحیح وے میں چملاں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھلنی نہیں تصویر تیری مختصر کرنا امام نے دلاسا دیتا ہو مختصر کرنا پھر جس لئے امام نے خود تیاری فرمائی ہے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی ذوالفقار حیدری پکڑی تیار ہو کے تو ٹرن لگے نے خیمے والے نو ملن لگے نے ایک خیمے دے وچوں آواز آئی ہے آقا ذرا تشریف لے آؤ میرے آقا نے جس لے اس خیمے دا رخ کیتا ایک دا خیمہ ہے اے ثانیہ زہرا دی نو دا خیمہ ہے اے ثانیہ زہرا دی بھابی دا خیمہ ہے جناب شہربانو دا خیمہ ہے اپنے تاجدار نو آواز دیتی ہے اپنے سرتاج نو آواز دیتی ہے عرض کیتی آقا کوئی نہیں پانی دیندا تے نہ صحیح ذرا میرے ننے جا 6 مہینے دے علی اصغر دی کیفیت ویکھ لو آقا میرے پتر نو ایک گھٹ پانی مل جائے حیاتی مل جائے گا فرمایا کسے اولاد والے نو ترس آ جائے گا فرمایا نیسا سا شہر بانو ترس ہونا ہوندا تے دیگر شہداء تے آ جاندا عرض کیتی آقا عمرو ساتھ نہیں تے نہ صحیح شمر نہیں تے نہ صحیح خولی نہیں تے نہ صحیح
کسے اولاد والے نو میرے 6 مہینے دے پتر دے ترس آ جائے گا، میرے امام نے فرمایا لیا شہر بانو ترس تے نہیں آئے گا، لیا اتمام حجت کر یونا وا۔ میرے سید نے 6 مہینے دے پتر نو چکیا، عرض کر دیاں نے سیدہ شہر بانو عرض کر دیاں آقا ذرا لپیٹ لو، آقا ذرا لپیٹ لو، گرم لو دے تھپیڑے میرے پتر نو تنگ نہ کرن۔ جس لے گل ہوندی ہے پئی آقا حسین فرماؤندے نے فکر نہ کرو اے شہر بانو فکر نہ کرو۔ سیدہ نے جس لے عرض کیتا ہے تقدیر آندی ہے نہیں شہر بانو کدے واسطے بچاونی ہے تے ریت دیاں ٹیلیاں تے رل جائے گا۔ کاکا باہر لے جاؤ، چلو ہاں جی عرض کرنا پیا توجہ فرمانا ذرا۔ امام عالی مقام ننا جیا پتر اٹھا کے ٹرے نے، جس لئے ادھر کوفی آندے نے پہ حسین قرآن لے کے لگا ہوں قرآن لے کے ہوں صلح کرے تے فابیا، ورنہ انج کرو کہ قرآن بھی تیرہ نل اڑا دیو۔ آخر امام جس لئے قریب پہنچے سناٹا چھا گیا، فرمایا دنیا دے کتے و عداوت میرے نالے، دشمنی میرے نالے، سب کچھ میرے نالے، میرے پتر نال تے نہیں، وہ انہوں تے کوئی مطابقت مخالفت دا پتہ نہیں۔ جواب ہوں حسین بیعت کر ورنہ آئی آتی، اینی گل ہوئی آپ نے فرمایا بیعت تے نہیں ہو سکتی، ارملا تیرے ہاتھ ٹوٹ جاون، تیر دا نشانہ مار 6 مہینے دے علی اصغر دے حلق وچ تیر وجدا پیا، باپ دی گود وچ جدوں پتر تڑپیا، باپ ہی نہیں بیٹا ہی نہیں تڑپیا، پتر نہیں تڑپیا، پتر ہی نہیں تڑپیا، باپ دا دل رس گیا، اوراں دی چیخاں نکل گئیاں، فرشتیاں دیاں آہیں نکل گئیاں، زمین حرکت وچ آ گئی ہے، آسمان لرس گیا وے، اور دوستا ننا جیا شہزادہ باپ دی گود وچ تڑپدا پیا۔ آپ نے ویکھیا تیر کاری لگ گیا، فرمایا جاؤ اے ظالما حرملا بے ایمان، جاؤ ظالمہ حرملا بے ایمانا، کیا ماری تیر صغیر تائی روندے خیمیاں ول حسین مڑ پے نالے حلقتی کھچ دے تیر تائی۔ عزیزان گرامی جس لئے طوالت وچ گریز کرنا صرف امام حسین دی شہادت پیش کر کے اجازت چاہواں گا، چونکہ اجازت نہ حوصلہ رکھنا وا کہ گہرائی وچ جاواں۔ امام عالی مقام نے ننا جیا لاشا قبر ننی جی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا، لے کچھ نہیں مال کا رکھیا میں دامن چاڑ حسین وخا دیتا۔ ننا جیا لاشا دفنا لیا ہے اور کیوں دے تیاری کیتی ہے، جس لئے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی اور سب تو پہلے شہر بانو دے خیمے وچ گئے نے، فرمایا شہر بانو گردن اٹھائی تعظیمن کھڑیاں ہو گئیاں، فرمایا شہر بانو آخری زیارت کر لے، حسین دی آخری زیارت کر لے، نہیں پھر تینو حسین نظر نہیں آئے گا۔ شہر بانو قدماں تے گر گئیاں، آقا اس دلہن دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے وہ دی کی زندگی ہے آقا، پھر دلہا بھی تیرے جیسا ہوئے جڑا مہر نبوت تے سواری کرنے والا ہے۔ میرے آقا نے فرمایا شہر بانو گفتگو دا ٹائم نہیں، کوفی پشتلی دا تانا نہ دے دن، میں جا رہا ہوں عرض کی تھی دست بستہ شہر بانو نے آقا میاں بیوی دی زندگی انتہائی بے تکلفانہ ہوندی ہے، خدمت وچ کمی رہ گئی ہوئے، کوئی کمی رہ گئی ہوئے، وقت نال کھانا نہ پیش کر سکی ہوا، میں پانی نہ پیش کر سکی ہوا، کوئی معافی جی غلطی ہو جائے تے معافی دے دیا جائے، کوئی بولیا چالیا معاف کریو آقا، کوئی بولیا چالیا معاف کریو۔ امام نے فرمایا شہر بانو تینوں ایک باری معافی نہیں لاکھ وار معافی، بار بار معافی۔ امام دلاسا دے کے پھر جناب ثانیہ زہرا دے خیمے چ گئے نے، سیدہ ثانیہ زہرا سیدہ زینب بیٹھیاں ہوئیاں نے، ویر نو ویکھیا تعظیمن کھڑیاں ہو گئیاں، فرمایا آؤ شہزادیا، عرض کی جس لئے عرض کیتی آؤ بھائی جان، امام نے فرمایا شہر با اے شہزادی آخری پیار کر لے اپنے ویر نل، پھر تینو حسین نظر نہیں آئے گا، نہیں اپنے ویر نل پیار کر لے۔ امام نے فرمایا شہر سیدہ زینب دیاں آئیں نکل گئیاں، فرمایا ویرا ویر عباس موجود نہ رہے، حسن موجود نہ رہے، ابو بکر عمر عثمان موجود نہ رہے، میرے سارے ویر چلے گئے نے، شہزادیا تمہیں جانا ہے بہن دی کی زندگی جدا ویر کوئی نہ ہوئے، بے شہزادیا جا رہا ہے، فرمایا سیدہ ایک پاسے نہ
नाने दा दीन एक पासे वीर। अर्ज कीती शहजादे अली दी धीयां रोक दी ते नहीं, मगर भैणां नूं वीरां नाल प्यार हुंदा है। शहजादे जे जाना ही ते इंज कर फिर दुआ कर जावे, तेरा इम्तिहान खत्म होने वाला ही वे मेरा शुरू होने वाला है। हुण तक वीरां दा साथ रहा है, थोड़ी देर तो बाद वीर कोई ना होवेगा। वे मैं तन्हा वां, अगर अली दी धीयां फिर भी एक औरतां वे मदीने दियां गलियां तक जावांगी। वे दमिश्क दे बाजार होण गए, वे कूफे दे बाजार होण गए, इब्ने ज़ियाद दा दरबार होएगा, वे विच तेरी भैन खलोती होएगी। वे मैं औरतां मेरे पाए सबात नूं लग़ज़श ना आ जाए। वे दुआ कर जा अली दिया पुत्रा जरा मेरे वा अली दिया पुत्रा जरा दुआ कर जाओ। इमाम ने फरमाया, हाथ चुके ने, अली दी थी अमीन आंदी है पई, अली दी थी अमीन आंदी है पई। फरमाया लो शहजादी ये दुआ हो गई। फरमाया नहीं वीरा, हाली एक रस्म बाकी रह गई है, हाली ठहर जा, एक रस्म बाकी रह गई है। शहजादी ये केड़ी? वे वीर जान लगे भैणां दे सिर ते प्यार फेर दे ने। वे वीर जान लगे वे भैणां दे सिर ते प्यार फेर दे ने। वे आखिरी प्यार दे जा अली दिया लाल, वे आखिरी प्यार दे जा भैन नूं। जिसले हाथ रखिया वे सैयदा ने हाथ घुट ले। फरमाया वे जी चाहता तेनू जान ना देवां। वे जी चाहता तेनू जान ना देवां। एक वाकया याद आ गया, मैं एक दोस्त नूं अलविदा कहने वास्ते एयरपोर्ट ते चला गया, जहाज तैयार है, मैं अपने दोस्त नूं मिल के अलविदा कह रहा वहां। करीब ही एक वेख्या ते बंदे दौड़ के उधर गए और हजूम में मैं भी गया ते वेख्या एक 20-25 साल दी लड़की जमीन ते गिरी है और लोग ओदे मुंह च पानी पे पांदे ने। ओदे अजीजो अकारब उन्होंने दिलासा दे रहे ने। पूछया की गल है? जवाब आया इस भैन दा एक कल्ला ही वीर है, दूसरे मुल्क जा रहा वे, भैन सदमा बर्दाश्त नहीं कर सकी, मेरी अखां चो नारा जारी हो गई। मैं कि इस भैन नूं ते पता है वीर पिछे आ जाएगा। अली दी धी तेरे हौसले तो कुर्बान, जिन्नू पता है मेरा वीर पिछा नहीं आना। जिन्नू पता है मेरा वीर पीछे नहीं आएगा। मेरे इमाम ने फरमाया लो शहजादी हुण इजाजत चाहना वा, तुम ही दुआ कर दे, अली दी धी है। मेरे आका हुसैन ने फरमाया लो सैयदा अलविदा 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 ए मुसाफिर अलविदा। लो खैमिया वालो मुसाफरो मैं तुहाडे कोलों जा रहा वां। मेरे इमाम पिछाटे ने अपने पुत्र जनाबे ज़ैनुल आबिदीन नूं छाती न लाया। फरमाया पुत्रा तेनू अपना मसनद नशीन बनाना पिया, अबू जी कोई वसीयत फरमा जाओ। फरमाया पुत्रा वसीयतां दो ही नहीं, एक ते नाने दे दीन दा ख्याल रखी, दूजा तेरे नाल ते तेरी अम्मी होवेगी, तेरी फुफो होवेगी, वे शहजादियां होणगियां। मेरे शहजादिया इन्हां दे पर्दे दा ख्याल रखी।
علی دیاں تیاں نی انہاں دے پردے دا خیال کری پھر امام دلاشا دے کے ٹرے نے جدو باپ گھر تو ٹردے نے چھوٹے چھوٹے بچے پلے پکڑ کے نال نال ٹردے نے جدو میرا امام ٹریا وے ایک چھوٹی جی بچی نے پلا پکڑیا ہے ابو جی میں نال جاواں گی ابو جی مینوں بھی ملو فرمایا نہیں سکینہ کیوں انج کرنی ہے عرض کیتی ابو سارے نو ملے ہو حالی مینوں تے نہیں نہ ملے میرے امام نے فرمایا پترا تلوار زمین تے رکھی فرمایا یا اپنے ابو نال پیار کر لے نہیں میرا سید بہ گیا ہے سیدہ ننی جی سکینہ چھوٹی جی عمر شریف اپنے بازواں دا گھیرا پا کے باپ دی گردن دے دوالے گھیرا ڈال لیا ننا جا رخ انور باپ دے کندھے تے تریا چیخا نکل گئیاں فرمایا بٹیا علی دی پوتری ہیں عرض کیتی ابو جی او تی کیویں چپ کرے جدا باپ جدا ہو چلے آوے ہائے ہائے عرض کیتی ابو جی او پین بیٹی کیویں چپ کرے او پین کیویں چپ کرے جدے سامنے سارا خاندان ذبح ہو جاوے فرمایا ابو جی عرض کیتی ابو جی فرمایا دسو میری سکینہ عرض کیتی ابو جی ایک مسئلہ تے دسو عرض کیتی ابو جی ایک مسئلہ دس دے جاؤ فرمایا نہیں میری بیٹی پوچھ میری تیے کیڑا مسئلہ ہی عرض کیتی ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے میرے امام نے فرمایا نی پترا ٹھہر جا تھوڑی دیر تو بعد لوگ تینوں یتیم آکھن گے تو یتیم ہو جائے گی اے آقا حسین تیری عظمت تو قربان جاواں اے سادات تواڈے حوصلے تو قربان جاواں امام نے فرمایا فضا عرض کی تھی آقا حکم فرمایا میری بیٹی نو اٹھا لو فرمایا میری بیٹی نو اٹھا لو خیمیاں چ لے جاؤ پیار کرو فضا نے سیدہ نو اٹھایا سیدہ فرماؤندیاں نے فضا نی ذرا ٹھہر جائے آخری لمحات نے ذرا باپ دی زیارت کر لین دے سید سواری تے سوار ہون لگا ہے ہمشیر نے آگے سوار کیتا نال ہی فرمایا کھیتی علی کی کٹ گئی اے کھیتی علی کی کٹ گئی او لوگوں کھیتی علی کی کٹ گئی اے کھیتی اے کھیتی علی کی کٹ گئی اوے بہناں نال پیار کرن والے نوجوان ویرو نی ویراں نال پیار کرن والیو بہنوں اپنے خاندان نال پیار کرن والو عورتوں تے مردوں ذرا یاد تپتی ریت آویلا کربلا شریف دا جدو علی دی تی کلو ویر جدا ہوندا ہے سیدہ آندی ہے وے کھیتی علی کی کٹ گئی لوگوں کھیتی
علی کی کتھے سو گئیاں تیریاں بجلیاں کہر کہار دیاں جدو میرے حسین دی بہن ویر نو الوداع کہندی ہے لئی اے علی دی تھی تیرے قدماں تو نثار ہو جواں بہنا پیدا ہون گیاں پر انج ویر نو ودیا کوئی نہ کرے گی کھیتی علی کی کٹ گئی اوے کھیتی علی کی کھیتی علی کی اوے او لوگوں کھیتی علی کی کٹ گئی اوے میرے امام دا ذکر سنن والو کر جاؤ گے پینا پانی پوچھن گیاں ہائے اوے ماں انتظار کرے گی تیاں پیار کرن گیاں یا ویلا جدو میرے حسین ویلا سی جدو ویر زینب کولو جدا ہون لگا ہے پورا بھی رو رہیاں سن فرشتے بھی رو رہے سن نبی ویکھ کے آنسو بہاریا سی وہ کھیتی علی کی کٹ گئی وہ لوگوں کھیتی علی کی اونا دلان دی توجہ دلانا وا جنہ دے دل وچ میرے نبی دی آل دی محبت ہے او ایمان رکھن والیو کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی پردیس میں حسین سے زینب بچھڑ گئی میرا سید سواری تے سوار ہویا کتھوں دل لیا ماں سید سواری تے سوار ہویا مختصر کرنا ٹر سوار یہ ٹر کدوں ٹر دیئے سواری آسمان والمو کر کے آن دیئے ربا جے مینو زبان دے میں تیرے نبی دے نواسے نل گل کر لواں زبان ملی سواری عرض کر دیئے آقا میں کون ہاں جڑا تیرے حکم دی تعمیل نہ کراں اور میں کیویں ٹرا ذرا خیمے دی اوٹ وچ نظر مار میں خیمے دی اوٹ وچ عرض کر دیے سواری آقا میں کیویں ٹراں ذرا خیمے دی اوٹ وچ نظر مار ویکھیا تے ننی جی سکینہ اشارے کر دیا نے پیاں نی سواریے نہ ٹری نی سواریے نہ ٹری تو ٹر پئی میں یتیم ہو جاؤں گی ہائے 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 سواریے نہ ٹری نہیں میں یتیم ہو جاؤں گی
امام نے اتر کے پھر تھی نو تسلا دیتی اور فضا نو اشارہ کیتا اور اٹھا لو بیٹے صابران دی اولاد ہو. تی باپ دے رخسارے چم کے پھر ٹر پیندی ہے. امام سوار ہوئے نے مختصر کرنا جا کے کی کلا شیر علی داوت دشمن کھبے سجے. ایک ہی کلا شیر علی دا اتے دشمن کھبے سجے. ہر پاسوں تیران دے می لتھے پے نے. ایک توڑ تمی ہے آخر امام دے جسم تے تیران دے می لے پے نے. نیزیاں دیاں انیاں سدھیاں ہو گئیاں. ظلم دیاں تلواراں چمک کے بجلی دی طرح سید دے جسم تے گردیاں نے پیاں. امام چکرا کے سواری تو زمین تے تشریف لائے نے. ایک توڑ تمی ہوئی ہے. ایک ظالم چھاتی تے بیٹھا. میرے امام نے فرمایا ہٹ ہوئے لئی ناظرہ نانے دی دیتی ہوئی اذان دی لاج رکھ لین دے. سر سجدے وچ گیا. ظلم دا خنجر چلیا. خشک گلے تے امام شہید ہو گئے. انا للہ و انا الیہ راجعون. امام شہید ہوئے نے. ادھر توڑاں تمیاں ہویاں نے. توڑاں دے وچوں کوئی سواری نکل دی ہے. او دی پشت تے سوار ہوندا ہے. ایک سواری نکلی جدی پشت خالی ہے. جناب سیدہ زینب فرماؤندیاں نے نی بابی مینوں انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای. پاپی مینو انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای. سکینہ یتیم ہو گئی ہیں. پاپی انج لگدا ہے جویں میرا ویر قربان ہو گیا ہے. کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی. پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. بس فتح دے نگارے وج گئے نے. اوے دوستا فتح دے نگارے بولے نے. ادھر یزیدیاں نے خیمیاں دا رخ کیتا ہے. پاک دامنا خیمیاں وچ تڑپدیاں نے پیاں. فرمایا وے زین العابدین باہر نکل جا خیمے دے کھڑا ہو جا. انہاں نو کہہ دے وے اگے نہ آیا جے. وے اگے علی دیاں تیاں آرام کردیاں جے پیاں. کی بیان کراں کس منہ نال کواں. خیمیاں نو اگاں لگدیاں نے پیاں. ایک انہاں دے خیمیاں نو اگاں لگ رہیاں نے جنہاں دے گھر جبریل بغیر اجازت تو نہیں ہو. ایک اور روایت عرض کر چھڑنا وا. خیمیاں نو اگاں لگیاں نے. ایک یزیدی کتا ایک چھوٹی جی بچی دے پیچھے لگا ہویا ہے. او جا کے والیاں نو پکڑ لگا. سیدہ سکینہ ریت دے ٹیلے تے بہ کے مدینے وال بو کر کے آندیاں نے نانا جی آؤ ذرا ساڈا حال ویکھ لو. نانا جی آؤ بابا علی آؤ ذرا حال ویکھو. آؤ ذرا اپنی آل اولاد دا حال ویکھو. ٹیلے تے بیٹھیاں نے فرماندیاں نے اگے نہ آئی وے میں علی دی تھی ہوں. آلے پھڑ والیاں وے میرے ابو دی نشانی سہی. کس طرح کماں کتھوں حوصلہ لیاواں کتھوں زبان لیاواں ایڈی جرت والی کہ میں آکھاں پاک دامنا دے سراں تو چادرہ لے گئی. کماں پاک دامنا دے
سر تو چادر لتھی نہیں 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 مت آخو میرے سجدہ دی توہین نہ کرو، آسمان ٹکڑے ہو جائے گا۔ ننے جالی دا اصغر دا سر نیزے تے چڑھیا، سکت یہ نہیں کہہ دیا گا پابند ہو کے شام نو چلیاں نے، اوے پابند ہو کے شام نو چلیاں نے، قیدی نہیں نہیں قیدی نہیں کہاں گا، پابند ہو کے ویران دے جوڑے لے کے آن والی تنہا کے عادت کر دیے بھئی، پابند ہو کے شام نو چلیاں نے، ننگا جناں دا کدی نہ وال ہوئے، پھر کی کماں کوفے دے بازار نے، نہیں نہیں مت کہو، اپنی مجلسوں کو رنگ دینے والوں بات کرنے سے پہلے سوچو یہ کون ہے، یہ حیدر کرار کی بیٹی ہے، یہ فاطمہ الزہرا دی تھی ہے۔ بس اجازت چاہوں گا، فقیر کل ہمت نہیں کہ بیان کر سکا،